السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی سرچ توں بعد اک ایسی فلم جیہڑی میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے گھنگرو۔ گھنگرو دے نام توں ہی تہانوں پتہ چل گیا ہوئے گا کہ ایہہ بڑی ہی کلاسیکل قسم دی فلم ہے، بڑی ہی شاندار فلم ہے اور اس دا جیہڑا موضوع ہے اوہ روٹین توں ہٹ کے وے۔ اس فلم دے اندر اداکار نبیلہ نے اک رقاصہ، جیہڑی سابقہ رقاصہ دا کردار ادا کیتا ہے، جیہدے کولوں معاشرہ نفرت کردا ہے اور اوہنوں حقارت دی نظر نال ویکھدا ہے اور اوہنوں پسند نہیں کردا، اور نبیلہ واسطے زندگی گزارنا بہت مشکل ہو جاندی ہے۔ ایہہ فلم 16 اپریل 1971 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film سی۔ اس فلم دا جیہڑا موضوع ہے، بڑا ہی شاندار ہے اور بڑا ہی سوشل قسم دا موضوع ہے، اور اس فلم نوں دستگیر پکچرز نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سدھیر، سلطان راہی، سلونی، ناہید، نبیلہ، جگی ملک، رنگیلا، چکرم، نگو، سلطانہ اقبال تے مظہر شاہ۔ ہدایات امتیاز قریش، مصنف امتیاز قریش۔ ایہدے فلم ساز ہن میاں صادق، میاں رفیق۔ ایہدا میوزک دتا ہے عنایت ہزاروی تے بخشی وزیر نے۔ ایہدے شاعر ہن قتیل شفائی تے منظور چلہا۔ گلوکارہ نور جہان، نسیم بیگم، نذیر بیگم، تصور خانم، آئرن پروین، شاہدہ روحی تے کیمرہ مین عارف ملک۔ اس فلم دے اندر سلطان راہی نے بڑا ہی شاندار اور بڑا ہی جاندار رول کیتا ہے۔ میں ہر گل تے ایہہ کہندا کہ سلطان راہی نے بڑا شاندار اور سلطان راہی نے بڑا جاندار رول کیتا ہے۔ تے میں ایہہ کہن تے مجبور ہو جاندا، کیونکہ 1971، 1970، 71 توں بعد سلطان راہی بڑی تیزی نال ابھر کے آ رہیا سی اور اپنی جگہ بنا رہیا سی۔ اس فلم دے اندر سلطان راہی نے ناہید دے نال اس دا پیئر بنایا گیا ہے اور دوناں نے بڑی ہی زبردست اور بڑی ہی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ سلونی نوں اس فلم دے اندر نویں ہیرو فاروق دے نال چانس دتا گیا ہے اور انہاں نے وی اچھا کم کرنے دی کوشش کیتی ہے۔ اور جیسا کہ میں تہانوں دس دیاں کہ نبیلہ نے اس فلم دے اندر بڑا ہی شاندار اور بڑا ہی ٹپیکل قسم دا کم کیتا ہے اور ثابت کر دتا ہے کہ بدنام توں بعد اگر کسے نے اس قسم the role کیتا ہے، سابقہ رقاصہ دا جیہڑا رول سی، نبیلہ نے بڑا ہی اچھا کیتا سی۔ اور ناظرین، اس فلم دے اندر مظہر شاہ دی جیہڑی بڑک ہے، بڑی ہی مشہور ہوئی ہے، گلی گلی وجی ہے کہ میری بڑک سن کے انگریزاں نے ایٹم بم بنایا سی۔ اس توں علاوہ اس فلم the music بڑا شاندار ہے۔ مظہر شاہ، سلطان راہی، ناہید، سلونی اور سدھیر۔ اور سدھیر جیہڑا نا اس فلم وچ بغیر ہیروئن دے سی، اور سدھیر نے ہی بڑا اچھا کم کیتا ہے۔ اوہدے نال کوئی پیئر نہیں بنایا گیا، اوہدے نال کوئی ہیروئن نہیں بنائی گئی۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ بڑی ہی زبردست فلم ہے، بڑی ہی لاجواب فلم ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔